آپ ہمیں سنا سکے پنجابی میں کچھ مزاحیہ شاعری تو کیسا رہے گا؟ ہاں ہاں کیوں نہیں ہے نا؟ بالکل پنجابی مزاحیہ شاعری ایک غزل سنا دیتا کیا ہوں بات ہے، پنجابی بالکل کی بالکل جی. کہ ہاسے کھلار نہ وا واہ. پریشانیاں دے وچ ہاں ہاسے کھلار نہ وا پریشانیاں دے وچ شکر نو پار رہا وا نمک دانیاں دے وچ واہ. تے اج بھی اگر کسے نو ہے انسان دی تلاش واہ. اج بھی اگر کسی نو ہے انسان دی تلاش سمجھو بادام لبدا ہے خرمانیاں دے واہ وچ. واہ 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 انسان تو نہیں ملتا نا. واہ واہ. اج بھی اگر کسی نو ہے انسان دی تلاش سمجھو بادام لبدا ہے خرمانیاں دے وچ. کیا بات. اور شعر ہے کہ پل اتوں ہس کے لنگ دیاں کاراں تے سونیاں. پل اتوں ہس کے لنگ دیاں کاراں تے سونیاں کی رہ گیا چناب دی طغیانیاں دے وچ. واہ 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 واہ. تے لیبل جے خاص ہوئے تے پھر پاویں ویچ لو. واہ. لیبل جے خاص ہوئے اے چمکیلا شمکیلا لیبل لگاؤ. لیبل جے خاص ہوئے تے پھر پاویں ویچ لو پانی گٹر دا پڑ کے اتر دانیاں دے وچ. اور شعر دیکھیے کہ کچھ جان پھوک چھڈی ہے پی پی کے سگریٹاں. کچھ جان پھوک چھڈی ہے پی پی کے سگریٹاں باقی دی روڑ چھڈاں گے چادانیاں دے وچ. اور شعر دیکھیے جی کہ او بیوی نو روز کہندا ہے ڈڈو فرائی کر. بیوی نو روز کہندا ہے ڈڈو فرائی کر 2 سال رہ کے آیا ہے جاپانیاں دے وچ. بیوی نو روز کہندا ہے انسان اڈاپٹ کر لیتا نا. بیوی نو روز کہندا ہے ڈڈو فرائی کر 2 سال رہ کے آیا ہے جاپانیاں دے وچ. تے مقطع دا کہ او دل براں تو اس طرح وکھری ہے سرفراز. او دل براں تو اس طرح وکھری ہے سرفراز ہیڈ مسٹر سے جس طرح استانیاں دے وچ. امیزنگ امیزنگ. میں ایک بہت آسان سی پنجابی کی نظم پیش کرتا ہوں. جی اکھیاں اکھیاں رہنا آئیس اکھیاں عرض کیتا ہے بڑھا کہ انے نال جے لائیاں اکھیاں. انے بلائنڈ انے نال جے لائیاں اکھیاں سمجھو پھر گواہیاں اکھیاں. ادھر اینک ادھر اینک اینک بچ لڑائیاں اکھیاں. ادھر اینک ادھر اینک اینک بچ لڑائیاں اکھیاں. تے مجنوں آکھے اکھ دی مستی مجنوں آکھے اکھ دی مستی جد لیلا دیاں آئیاں اکھیاں. تے نکلی پلکاں نکلی ڈیلے نکلی پلکاں نکلی ڈیلے ہن کتھوں شرمائیاں اکھیاں. تے پیسے والے سہریاں اگے پیسے والے سہریاں اگے چکیاں نہیں جوائیاں اکھیاں. تے غصے نال جے یار نے تکیا غصے نال جے یار نے تکیا میں نہیں کڈ وہائیاں اکھیاں. تے مقطع ہے کہ شاہد مشکل دے وچ یاراں شاہد مشکل دے وچ یاراں توتے وانگ کمائیاں اکھیاں. انے نال جے لائیاں اکھیاں سمجھو پھر گواہیاں اکھیاں.